اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں ٹریا مائی دے قریب آیا ہوں، مائی دے لبا نکن لا کے سنیا مائی کہہ رہی اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں، عرض کر دیئے یا اللہ میں پتر دے راضی ہوں، میرا پتر میریاں بڑیاں خدمتاں کر دائے، عرض کر دیئے یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر میں جنت موسیٰ دا ساتھی بنا دے میں۔ اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی اللہ نے تمہاری دعا قبول کر لئی ہے، میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نے بھیجی ہے، تمہارا پتر جنت میرا ساتھی ہوئے گا۔ مائی نے رب دے نبی دا چہرہ ویکھیا، اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواز کر گئی۔ تھوڑی دیر دے بعد نوجوان کسائی آیا، ماں دے لباں دے نال پیالہ پانی دا لگایا، پر ماں پانی نہیں پیندی، انہیں ویکھیا مائی دا وصال ہو گیا۔ نبی کلیمہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے دا گاتے میرا بھی کوئی ساتھی ہے۔ اللہ فرمایا جی ہے نا، یا اللہ کیڑا؟ اللہ فرمایا او فلاں پنڈ دی دکان تے ایک کسائی ہے جڑا گوشت بیچ دے تو ہاڈا جنت چ او ساتھی ہوئے گا۔ تسی بولے نہیں بڑا نازم والا نبی ہے موسیٰ، قرآن چ رب جنوں آکھے وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا، اللہ فرماتا بڑا وجاہتاں والا نبی، وجاہتاں والا نبی جنوں رب فرمائے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، او جدن رب ڈائریکٹ گلاں کرے۔ مَا كَانَ لِبَشَرٍ أَن يُكَلِّمَهُ اللَّهُ إِلَّا وَحْيًا أَوْ مِن وَرَاءِ حِجَابٍ أَوْ يُرْسِلَ رَسُولًا، رب کسی نہ ڈائریکٹ کلام نہیں کردا۔ او یار جدن وزیر اعظم دے فون تے گل ہو جائے نا وہ ناز کردا مینوں وزیر اعظم دی کال آئی ہے تے جدن رب گلاں کرے۔ میرے نبی نے فرمایا جن نے میں محمد دا جنت دا ساتھی ویکھنا ہے، فرمایا میرے عثمان غنی دی زیارت کر لوے۔ عثمان غنی فرمایا محمد دا جنت چ گوانڈی ہوے گا۔ بھائی فیاض صاحب وہ بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تھے، لوگوں نے پوچھا کوٹھی کنے دی؟ آکھیا 1,00,000 دینار دی، تے نال دے محلے کا ککھاں دی کلی دا مول لگے تے پتہ لگیا وہ کلی 2,00,000 دینار دی۔ آکھیا کوٹھی 1,00,000 دی تے کلی 2,00,000 دی، آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے، کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ یہ دا مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندے نے تے جے دا گوانڈی کملی والا ہوئے، اور جیدہ جنت چا گوانڈی کملی والا ہوئے، جیدہ کملی والے دے گوانڈ وسے عثمان غنی ہے۔ موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ میرا گوانڈی کون ہوئے گا؟ فرمایا او کسائی۔ اللہ دے نبی نے خیال آیا میں تیڑا وجاہتاں والا نبی ہاں تے میرا گوانڈی کسائی۔ خیال آیا پتہ نہ کرنا کیڑے عمل کر دے کہ رب نے انہوں جنت نبی دا ساتھی بنا دیتا ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ٹورے اس پنڈ گئے، اسے کسائی دا پتہ کیتا، او دی دکان تے گئے تھے، آپ نے چھپ کے چیک کرنا شروع کیتا کہ دیکھاں یہ دکان تے کیڑیاں تسبیحاں پڑھ دے کہ اللہ نے جنت چنو میرا ساتھی بنا دیتا ہے۔ آپ فرماتے ہیں میں سارا دن انہوں چیک کردا رہا، او کی کردا ہے کہ جدوں کو گوشت خریدنا آوندا ہے نا تے ہڈیاں والا گوشت بیچ دیندا ہے تے جڑی گول بوٹی آندی ہے نا بغیر ہڈی والی انہوں چھپا لیندا ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں نے خیال آیا گل تے کچھ چنگی نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا رکھ لیندا ہے۔ آپ فرماتے نے میں سارا دن انہوں چیک کردا رہا پر میں نے کوئی گل نظر ہی نہ آئی کہ جدے نال اللہ انہوں جنت چ میرا ساتھی بنا دے وے۔ آپ فرماتے نے جدو شام نو دکان بند کرن لگا تے آپ دے قریب جا کے فرمان لگے میں پردیسی ہاں تے رات گزارنا چاہنا، اجازت ہوئے تے اج میں تیرا پرونا نہ بن جاواں۔ انہیں جدو ویکھیا تے ایڈا سونا ایڈا سونا کہ جدو ماں نے پنگوڑے چ بچپن چ پا کے روڑیا نا تے فرعون دے محل دے وچوں دی گزریا نا جدو دریا تے فرعون دی بیوی حضرت آسیہ جدو ہاتھ پہ دھوندی سی تے ویکھیا تے پنگوڑا پہ رڑدا آوے، نوکرانیاں نو آکھیا جلدی جلدی او پنگوڑا پکڑ کے لیاؤ۔ لوگاں نے پنگوڑا جدو باہر نکالیا تے اے اس طرح کر کے پنگوڑے دا جدو او دروازہ کھولیا تے ویکھیا تے وچ ایڈا سونا بچا۔ فرعون دی بیوی نے کار رکھیا تے پھر پالیا تے بڑے ہو کے موسیٰ بنے، اور رب چاہوے تے موسیٰ نو فرعون دے کار بھی پال سکتا ہے، وہ چاہوے تے موسیٰ نو فرعون دے گھر بھی پال سکتا ہے۔ کسائی نے جدو چہرہ دیکھا یاد رکھو نبی بے عیب ہوندے تے جدے چ عیب ہوئے وہ نبی نہیں آندا تے جڑا اکھوں ہی کانا ہوئے
وہ نبی ہو سکتا ہے نہیں نا. یاد رکھیو نبی بے عیب ہوندا ہے تے عیب والا نبی نہیں ہو سکتا. اللہ دے نبی موسیٰ کلیم دا چہرہ ویکھیا تے انہیں کسائی نے آکھیا بڑے بھاگ میرے جے تسی میرے پرونے بن جاؤ. اللہ دے نبی دے نال دے گھر چلے گئے. میری ملت دے نوجوانوں جدو حضرت موسیٰ فرماتے نے میں گھر گیا تے انہیں مینوں بٹھا کے نہ بیوی نہ بولیا نہ بچہ نہ سلام لیا. سارے تو پہلے ٹریا ایک دیوار دے قریب گیا تے دربار دے نال نا ایک ٹوکری پہ لٹک دی ہے بڑی ساری. انہیں ٹوکری نو جدو دیوار تو اتاریا تے انہوں کھولیا تے وچ ایک وڈیری جی مائی جدے جسم چ ہڈی بھی کوئی نہیں رہی. اتنی طویل العمر مائی تے اتنی ضعیف مائی تے انہیں اس مائی نو اس طرح جویں پرندہ ہوندا نا جے نرم دی وجود مائی تے انہیں مائی نو چار پائی تے لٹایا. او گوشت جڑا سارا دنوں کٹھا کردا نا بغیر ہڈی والا گوشت, اس گوشت انہوں نے دھونا شروع کیتا. گوشت دھو کے تے ہانڈی وچ رکھ کے انہیں نالے پکانا شروع کیتا تے نالو آپ فرماتے نے میں دیکھا کہ آٹا پیا گند دے. انہیں بیوی نو نہیں آکھیا کہ روٹی پکا تے کھانا بنا, نہیں آپ بنا رہے. موسیٰ کریم فرماتے نے میں ویکھدا رہیا جدو سالن پک گیا روٹی بن گئی. اس سالن دے وچ شور وچ انہیں روٹی بھگو کے نا تے اس روٹی نو نرم کیتا جنوں سرید کیا جاندا ہے. عربی لوگ آج بھی سالن وچ روٹی بھگو کے کھاندے, نبی پاک دی سنت بھی ہے انہوں سرید کیا جاندا ہے. انہیں سرید بنایا, سالن وچ روٹی بھگو کے نرم کیتی, پیالہ بھر کے نا تے او پیالہ لے کے مائی دے قریب آیا. بھائی فیاض جی پہلے ہی بڑی نرم سی پر اس نوجوان کسائی نے کی کیتا کہ لقمہ اپنے منہ چ ڈال کے نرم کیتا. جدو نرم ہو گیا تے اپنے منہ چ نکال کے مائی دے منہ چ ڈالیا. موسیٰ کلیم فرماتے نے میں سمجھ گیا. آپ فرماتے نے ہونو نوجوان روٹی نرم کر کر کے نا تے مائی دے منہ چ ڈال کے کھلا رہا. اچانک مائی دے لب ہلے, انہیں کان لا کے سنیا تے مائی دے لب چو آواز آئی پتر پانی تے پلا. اور نوجوان کسائی پانی لین چلا گیا. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا مائی دے لب پہ ہل دینے, ہونٹ پہ ہل دینے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ٹریا مائی دے قریب آیا ہوں. مائی دے لبانا کن لا کے سنیا مائی کہہ رہی اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں. عرض کر دیئے یا اللہ میں پتر دے راضی ہوں, میرا پتر میریاں بڑیاں خدمتاں کر دائے. عرض کر دیئے یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر میں جنت موسیٰ دا ساتھی بنا دے میں. اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی اللہ نے تمہاری دعا قبول کر لئی ہے. نہیں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نے بھیجی ہے تمہارا پتر جنت میرا ساتھی آوے گا. مائی نے رب دے نبی دا چہرہ ویکھیا, اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا, مائی دی روح پرواز کر گئی. تھوڑی دیر دے بعد نوجوان کسائی آیا, ماں دے لباں دے نال پیالہ پانی دا لگایا پر ماں پانی نہیں پیندی. انہیں ویکھیا مائی دا وصال ہو گیا, ماں دنیا تو ٹر گئی ہے. او کسائی پتر اپنی ماں دے سینے تے لیٹ کے روندا رہیا, اٹھ کے کہنے لگا یا نبالیا تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں. آپ نے فرمایا میں رب دا نبی موسیٰ تو مینوں کیویں جاننا ہے. کہنے لگا میں بچپن تو ویکھدا آ رہا ہوں میری اماں دعاواں کردی رہی یا اللہ مینوں اس ویلے تک موت نہ دیویں جب تک میں موسیٰ دی دید نہ کر لواں. اج میری ماں تینوں ویکھ کے مر گئی ہے, لگدا تو ہی موسیٰ نبی ہے. فرمایا میں ہی موسیٰ نبی ہوں. اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوے گا. میں تے ویکھنے آیا کیڑے عمل کرنا ہے, کیڑیاں تہجداں پڑھنا ہے, کیڑیاں نمازاں تے مصلیاں تے راتاں گزارنا ہے. فرمایا میں سارا دن ویکھدا رہیا ہوں مینوں تیرا کوئی عمل نظر ہی نہیں آیا, پر جدوں تیری ماں دی خدمت تے دعا ویکھی ہے مینوں پھر سمجھ آئی ہے اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کے تے جنت لئی جاندیاں. عظمت والدین مصطفیٰ آستان علیہ شرف الشریف آستان علیہ چورا شریف اللہ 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 آمین آمین. کہتے ماں دی دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لے جاندیاں نے. پتہ لگیا ماں دی دعا پچھلیاں قوماں چ بھی کوئی جنتی ہویا تے ولی بنیا تے ماں دی دعا نہ نہیں بنیا. اجازت ہوئے تے رگ میاں محمد بخش دے قلم تے رکھ کے پیش کر. مرنا تے سارے ہمیں, مرنا سارے ہمیں, پر دعا کریا کرو ماں نہ مرے, کسے دی ماں نہ مرے.
نہیں تے عید والے دن ویکھو، عید والے دن ویکھو سارا زمانہ نویں کپڑے پا کے عید مناندا ہوے گا، پر جنہاں دیاں ماواں ٹر گئیاں وہ عید نماز پڑھ کے گھر نہیں سن جاندے، وہ عید نماز پڑھ کے سیدھے قبرستان جاندے۔ لوگ عید مناندے ہوندے نے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہے تے باپ کی ہے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ، عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ تمہارے سر نگار ہووے پیر مرنے کڈ خالی اے ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی۔ نوجوان ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون پہ نکل دائے، نبی کریم روندیاں کعبے دے اندر آ گئے، سارا دن کملی والے کعبے بل بے کے روندے رہے، نالے عرضاں کر دینے کعبے والے آئے، دکھ ماما نو سنائی دینے، دکھ پیوان نو سنائی دینے، عرض کی یا اللہ میری ماں کھنیا جب باپ کوئی نہیں، کعبے والے میں تینوں دکھ دے سناؤنے آیا ہوں، ادھر شام دا ویلا چچا میر حمدہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی، ابھی دے حمدہ فرما دے رونی کیوں ہے، کہن لگی کعبے کھلوں گزری سا، محمد کلیاں بیٹھ کے پیار روندہ سی، چاچے دا خون کھلے آؤ، پوچھے کیوں روندہ ہیں، کہن لگی سنیا ابو جہل لے مارے ہیں، چاچے نے جا کے ابو جہل دے سر چکا ماؤ نہ ماری، او دا سر پاڑ کے کعبے دے اندر آگے، کملی والے نہ پھڑ کے سینے دینا اللہ آؤ، کہن لگے سنیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں، راوی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے باپ زندہ یاداؤ، لوگ یتیوں سمجھ کے نہ مار دے، اج کدے ماں زندہ یادی، کلیاں نکرج بیٹھ نہ روداؤ، اپنی ماں دی گودی چروں لے داؤ، پر اج میرا باپ بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں، ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی، اے ماں مرے تھے ماں پہ مک گئے، پیر مرنے بیڑا بیلا اے پاؤں تمہرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ، پائی پاؤں تمہرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ۔ ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے، 6 سال دی میرے نبی دی عمر سی جدو کملی والے دی ماں چلی گئی، ساری زندگی سید عالم نے اپنی ماں دے بغیر گزاری۔ امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک لکھی، ایک دن نبی کریم صحابہ نے عشاء دی نماز پڑھائی، نماز عشاء پڑھا کہ رسول کریم نے جدو صحابہ با رخ انور کی تانا تے صحابہ نے بیکھا نبی پاک دیاں اکھاں چنج اتھروان دی کتار ہے، جی میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح تے دانے گھرتے ہیں جو میرے نبی دے آنسو گھتے،
وہ صحابہ جنہیں کدے وضو دے پانی دا قطرہ یار دا زمین تے نے ڈگن دیتا. عرض کیتی کملی والے تیرے آنسو کون ویکھے؟ کیوں روندے ہو؟ میرے آقا نے فرمایا میں نے کوئی غم نہیں. عرض کیتی یا رسول اللہ جے کسے تکلیف دیتی ہے تو سانو دسو اسی پتر تواڈیاں زلفاں دے کڑنا تو وار دئیے. کملی والے کیوں روندے ہو؟ فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں, میرے میری امی دی یاد پئی آندی. فرمایا میں نے امی یاد آ. نبی کریم نے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میرا کی دل کر دے. عرض کی سونیا کی دل کرتا ہے؟ میرے آقا نے فرمایا میرا جی کرتا ہے میں ایتھے عشاء دی نماز پڑھدا ہوں, سورہ فاتحہ بھی پڑھ لواں تے او میرے حجرے چو میری امی آمنہ دی آواز آوے وے میرے پتر محمد میری گل سن جاؤ. فرمایا محمد دا دل کرتا ہے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. او شیخو پورے دے نوجوان اج ماما روندیاں تے باپ کرلاں دے. اج ماما آ کے کہدیاں آسی صاحب تویز لکھ دیو وظیفہ دیو. میرا پتر میں نہ بلاندا نہیں. اج ماں بلاوے پتر بول دینی جے بول پون تے اتنا برا بول دینے کہ ماں بیچاری چھپی کر جاندی ہے. پر جس نبی دا تو کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا کہ میری ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. میں اکثر ایک گل سنا گا. میرے کو ایک وڈیرے جے شاہ جی ایک وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری؟ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چی گزر گئی. پر شکر ہے کہ پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ کریم دا بڑا فضل ہو گیا. رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں. بڑا فضل ہو گیا رب دا. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے جڑی پوری نہ ہوئی ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب اللہ کریم دا بڑا ہی فضل ہے, کوئی حسرت نہیں دل چ رب نے ساریاں پوریاں کر دیتیاں. میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں, پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا, کدے اندر ماں ہوئے. ٹر جاواں تے دل کردا کدے ماں ہوئے. دل کردا کوئی اونج پیار کرے جویں میری امی کردی سی, کوئی اونج بلاوے جویں میرے ابو مینوں بلاندے سن. میرے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے, دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنی تقریراں فرماندے سن کہ جدوں میں جلسیاں تے تقریر کرن جاواں تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے. خطیب پاکستان, مقرر شعلہ بیان, عالم نبیل, فاضل جلیل, حضرت علامہ مولانا مفتی حافظ محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ. فرماندے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی. پر جدوں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی. اج میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گیا ہے. نہیں سمجھے تے آسان کرن لوگ باہر حضرت صاحب کہندے نے, حضور کہندے نے, علامہ صاحب کہندے نے, پر وہ گھر چ جڑی ان پڑھ جی ماں ہے نا وہ پینڈو بھی ہے تے سادی بھی ہے. اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا, اونوں یوسف کہنا بھی نہیں آوندا, پر پیار نہ کہندی ہے جوس با وے آ گیا ہے. فرماندے سن ہورے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیندی ہے. تینوں چیما چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے, پر او جڑا تینوں پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا, اے ماں ٹر گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا. کوئی اونجو بلاوے جویں میری امی بلاندی, پر انہاں ورگا کوئی ہووے تے بلاوے نا. ماں کائنات دی عظیم ہستی. میری ملت دے نوجوانوں, میں اکثر تقریرہ چی کہنا کہ میں الحمدللہ 25 سال جتنا پڑھیا, جتنے لوگوں نے ملیا, میں 7 بر اعظمہ مجھے تقریباً 5 بر اعظم پھر بیٹھا, میں ساری دنیا ویکھ لئی. میں کسی بھی عظمت والے بندے کو بیٹھا نا جدے عظمت والا اپنی فیلڈ دا اپنے عہدیاں دے مطابق. میں بیوروکریٹ نو ملیا, میں کسی سیاستدان نو ملیا, میں کسی فیکٹری آنر نو ملیا,
میں کسی پیر کسی عالم نو کسی نات خان دے کل عظمت والے بندے کل بیٹھا تے میں نے پوچھے اے مقام کتھوں لے آئی؟ میں ممبر رسول تے بیٹھا میں نے کسی ایک بندے بھی نہیں آکھا کہ آسی صاحب میں اپنی محنت نہ لیتے پہنچے ہاں. میں نے ہر بندے 3 گلاں وچ ایک گل ضرور آکھی ہے. یا میں نے کسی نے آکھا کہ آسی صاحب میری امی دی دعا ہے، کسی نے آکھا میرے ابو دی دعا ہے، تو کسی آکھا میرے مرشد دی دعا ہے. میں تے جس عظمت والے نے ویکھیا او دے پیچھے دعا ہی ویکھی، میں او دے پیچھے دعا ہی کسے دی ویکھی. آؤ میں تھوڑا جا اجازت ہوئے تے تفصیل سناواں. تواڈیاں ساڈیاں محفل چ روزانہ ایک نعرہ لگدا ہے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید. اے سویرے داتا صاحب عرس مبارک ہوئی ہے نا بھائی، اس زمانے چینے ولی نے پر نعرے بابے فرید دے کیوں لگ دے نے؟ تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھرے کوئی شہید نہ ہو جائے. پائی فیاد میں نے آن دیئے پچھلے کمرے چلا گئے تھے، میں نے کہا لگیا لنگر کھانا ہے. میں پوچھا جی کنی جگہ کہا لگے 7-10 مرلے جی. کہنے لگے کہ جڑی پچھلی جگہ خریدی ہے صرف حضور دے لنگر کھانے واسطے خریدی ہے. یہ دا مطلب ہے لنگر کھانا موجود ہے توڑے لی تے لنگر پک رہے ہیں، میں ویکھ کے آیا پیک بھی ہو رہا ہے. تے جدہ کھائیے ایک کھا کے آئے نا، سارے کھا کے آئے نا تے چل بھی رہے ہیں ماشاءاللہ. اللہ کرے لنگر چل دا ہی رہے. میرے بابا جی تاجدار چورا شریف فرمان دے ہوندے سن پتر چوگا ملدا رہے تے چڑیاں آوندیاں رہندیاں نے. تے فرمان دے سن پتر زندگی چ چوگے نہ روکے آ جائے، چوگا ملدا رہے چڑیاں آوندیاں رہندیاں. اللہ کرے چوگا جاری رہے. میری ملت دے نوجوانوں، انہیں رب دے ولی نے پر نعرے فرید کیوں لگ دے نے؟ جاؤ جا کے اج بھی پاک پتن بابے فرید دی قبر تے کھلو کے پوچھو بابا جی انہاں مقام کتھوں لے آ جائے؟ تے بابے فرید دی قبر چو اج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا، بھلا ہوئے میری. بھائی امی نال پیار کرنے والے سارے بولو بھلا ہوئے میری ماں دا. او ماں جنہیں بچپن چاہتے فریدہ نماز بھی پڑھیا کر. عرض کی تھی امی نماز پڑھئے کی ملتا ہے؟ ماں نو پتہ سی انہیں شکر پسند ہے. امی نے فرمایا پتر نماز پڑھئے رب شکر دے دے. اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھئے. امی نے فرمایا تو وضو کر رہے تھے. ماں نے مصلی بچھا کے نہ تے نکی جی پوڑی بنا کے شکر دی تے مصلی دے نیچے رکھ دیتی. نماز پڑھ کے سلام پھیر کے پوچھے امی جی شکر تے نہیں ملی؟ امی نے فرمایا جدو نماز پڑھئے تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے. مصلی اٹھایا شکر نکلی کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تھی پھر پوچھے امی نماز پڑھئے؟ امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں. ماں نے شکر دی پوڑی رکھ کے پتر نو نمازی بنا لیا. اس ماں تو صدقے جاواں جنہیں پوڑیاں کھوا کے پتر نمازی بنا لیا. جدو فرید پکے نمازی ہو گئے نا، پکے ساڑھے ورگے نہیں پکے. رمضان شریف ہے تو ساں ویکھیا مسجداں چ کنا رش سی تے عید والے دن وہ کتھے گئے سارے نمازی؟ یہ دا مطلب پکے نہیں سن. میرے ایک بابا جی میں نے فرمان دے ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچھیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو گیاں تے نمازی کچھے ہو گئے. تسی کدے بیٹھ جاؤ نہ تے گل ول بن جے، جے کدے ٹائم نہ لاؤ تے سامنے بیٹھیا کرو. ہے میرا بھی میلاد بیٹھ کے سنی دینے، تماشے کھلو کے ویکھی دینے. یہ تے تماشا ویکھن آئے ہو تے کھڑے رہو تے جب میلاد سنن آئے ہو پھر بیٹھ لو. میرا بھی میری ملت دے نوجوانوں، فرید جدو پکے نمازی ہو گئے تھے ایک دن آپ ہی کھیل کے باہروں آئے تھے، آپ ہی مصلی بچھا کے نماز پڑھنے لگے تے امی نے فرمایا بے فرید بے وضو تے کر لے. آکھیا امی وضو باہروں کر کے آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی، ادھر کمرے چ ماں نے مصلی بچھا لیا. نوجوانوں شیخ پورا دے رہنے والے ماں نے سجدے چرد کی تھی آلہ جماع دی لاج رہ جائے. آج شکر نہ ملی کدھر فرید بے نمازی نہ ہو جائے. عرض کی تھی آلہ آج ماں دیاں لاجا رکھنی آوانی. عرض کی تھی آلہ آج شکر دا انتظام تویوں کرنائی. عرض
عرض کی اللہ جو ماں دی لاج رہ جائے اما اس درد نہ سجدے چ روئی ادھر فرید نے سلام پھیر کے مصلی چکیا نیچے شکر دا دریا پیا چلدا ہے اب دے کے کہنے لگے اما جی آ کی ہے اما نو خیال آیا اور شکر کوئی نہیں اما دوڑ کے آئی دیکھا شکر دا دریا پہ چلدا ہے فرید کہنے لگے اما جی آ کی ہے اما نے پھڑ کے سینے نہ لایا متھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی اگے میں رکھ دی سا اج سائیاں آپ رکھی ہے پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں اچھا جنہوں لگتا میرے پیچھے دعاواں مادیاں بولے پیچھے دعاواں پھر بولے پیچھے دعاواں